کہنے لگا والی صاحب درود کیویں پڑھنا چاہیے؟ میں آخیا میں تینوں دسا درود کیویں پڑھنا چاہیے۔ صحابہ دی جماعت کٹھی ہوئی، اللہ کریم فرمائندہ ہے رب العالمین نے جلے درود دا حکم دیتا، یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ صحابہ کٹھے ہو گئے، آکھن لگے کیفا نصلی علیکہ یا رسول اللہ، حضرت جی ایسا درود کیویں پڑھنا ہے؟ میں آکھے آج دا ملوانا تا درود سمجھ لائدہ ہے، اس نو پچھڑ دی لوڑ کائی نہیں، لیکن او نبی دے صحابہ ہیں، او سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جماعت، سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تربیت یافتہ ہیں، انہاں آپ پہ نہیں سمجھیا، انہاں آپ مشورہ نہیں کیتا، انہاں آپ پہ پروگرام نہیں بنایا، انہاں دے دل تے دماغ اسا تو ڈھیر ترکڑے تے چنگے تے سونے آم، انہاں دیاں سمجھاں ڈھیر آم، او ہاں عربی جانن والے سمجھن تے پڑھن پڑھاون والے، او تے میاں او لوگ جنہاں دی عظمت تے رب دا قرآن کھلو کے اعلان پر دائے اولائک هم المؤمنون حقا، اے پکے تے ٹھکے مومن آدمی ہیں، اولائک هم الراشدون، اے کامیاب جماعت ہے، کلن وعد اللہ الحسنہ، انہا سارے نال رب جنت دا وعدہ کیتا، اللہ کریم نے انہوں تے نواز دیتا، اور میں آکھے انہاں دیاں شانہ ویکھئے تے وقت نبی دا ادب سمجھئے کہ انہاں خود نہیں سوچیا۔ اللہ فرمائدہ یا ایوہ الذین آمنو، ایمان آلیو میرے سونے نبی تے درود تے سلام پڑھو، اور صحابہ نے اے نہیں آکھیا یار گل رب نے سانو کی تھی، سانو آکھیا درود تے سلام پڑھو، اور جی میں ساڑا دل آکھے اسا انیہ کریے کھلو کے، نانا نانا صحابہ کٹھے ہو کے در رسالت تے رحمت تے دو عالم صلی اللہ علیہ وسلم دے قدمے چھے، کیف نصلی علیکہ یا رسول اللہ، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اسا درود کیویں پڑھنا ہے؟ آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے بھی ارشاد اے نہیں فرمایا یار چنگے بلے سیانے بندے ہو، تسا سمجھدار ہو، تسا عربی جانن والے ہو، تواڈی عربی گھر دی زبان تے بولیے، قرآن تا تانوں سمجھ آندا پیا ہے، لہذا جی میں تواڈا دل آکھے درود پڑھ دے چلے جاؤ۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جس ویلے صحابہ پوچھنے نے خود فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما، ایمان والے ہو درود پڑھو۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے تشریح اینی کر کے سمجھائی، حدیث دی کتاب میں ایک گل موجود ہے، ساریاں تفسیریں اے بات لکھی ہوئی کھلوتی ہے، جس ویلے صحابہ پوچھنے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں دے لوگوں اینیا کو قولو اللہم صلی علی محمد وعلا آل محمد، لوگوں آکھو اللہ دی ذات نو کے یا اللہ تو درود تے سلام نازل کر۔ توجہ میرے دل کری، اللہ سانو فرمائندہ ہے کہ تسا درود تے سلام بھیجو، اور آکھڑا ان چاہیدائی میں درود تے سلام آمنہ دے دات آمنہ دے در یتیم تے رحمت للعالمین تے سرور کونو مکان تے شفیع المذنبین تے پردہ تے بھیجنا، لیکن سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے خدا دے فرمان دی تشریح تے تفسیر کر کے سمجھایا کہ رب نو آکھو اللہم صلی علی محمد و علی آل محمد، اللہ سیاں تو درود تے سلام نازل کر۔ یہ دی وجہ کہ رب سانو آکھے، سونا نبی فرمائدہ تسا رب نو آکھو یا اللہ گل سمجھ نہیں پیاندی، توجہ کر متے جو گل اج سمجھائی بنجا یار اسا لوگ تے عجیب جے بندے ہیں، روزانہ کوڑ تے ڈٹ بولن والے، روزانہ ٹھگی تے فراڈ لاون والے، لہذا ساڈی زبان تے جناب گلاں غلط غلط آویں دی گل دے بھی اسا پی ایچ ڈی کیتی وے کوڑ در
اسا جناب ٹر پویے تے ساتھو جت کوئی نہیں سکتا اسا تا زبان دے اعتبار نال بھی نکمے تے ناقص ہوئے سے عمل دے اعتبار نال بھی کمزور تے نکمے ہوئے سے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گل سمجھا دیتی کہ مسلمانہ جلے درود پڑھنا بھی انہیں رب نو آکھی اللہ سائیاں اسا تا کمزور ہے ساڑی زبان بھی اس لائق نہیں ہے ساڑی زندگی دا عمل بھی اس کردار دا نہیں ہے جس ذات تے اسا درود پڑھن والے ہیں جس ذات تے اسا درود بھیجن دی کوشش کردے پئے ہیں اس ذات دا مقام ویکھیے تے اسا اپنے آپ نو ویکھیے انہیں معلوم ہوتا ہے جی میں آسمان دے سامنے زمین ہوندی ہے ساڑیاں حیثیتاں کوئی نہیں ساڑیاں فقاتاں کوئی نہیں اللہ سائیاں تو آپ درود اپنی شان دے مطابق تھے اپنے پیغمبر دی شان دا خیال کر کے تو آپ درود تے سلام نازل کر مولا اسا قاصر ہے اسا نکمے تے کمزور ہے اسا عاجز تے ضعیف تے ناتواں تے مسکین بندے ہیں ساڑیاں طاقتاں کوئی نہیں ساڑے اندر ایک حیثیت کوئی نہیں اسا درود بھیجیے اس واسطے آل سنت دیوبند دا عقیدہ سن لے جس ویلے درود پڑھنا بھی انہیں آکھ اللہم صلی علی محمد و علی آل محمد اللہ سائیاں تو درود تے سلام نازل کر رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اور تو انا سوال